پیٹ وچ، اور پیٹ توں باہر گود وچ۔ 30 مہینے پتر نوں اٹھایا۔ حملہ وفصالہ 30 شہرا۔ 30 مہینے ماں پتر نوں چکیا ہے۔ بندے 33 نے، لیکن گھٹ مدت حمل دی 6 مہینے، اس واسطے قرآن نے سب توں کم مدت دا بیان۔ 33 مہینے ماں پتر نوں اپنے وجود نال بنھ کے رکھدی ہے اور اپنے وجود نوں اوہدے واسطے غذا دے طور تے پیش کردی ہے۔ ماں اس کھیت دا نام ہے جیہدے وچ 30 مہینے بچہ گڈیا رہیا اور اوہ اپنے سینے چ اس نوں غذا دیندی ہے، جیویں زمین پودے نوں پالدی۔ تو اس دی، یعنی کہ ماں دی اس محنت دا بدلہ نہیں دتا جا سکدا۔ اس واسطے قرآن وچ بدلے دا حکم نہیں آیا، احسان دا حکم آیا۔ کہ بدلہ تے ادا ہو ہی نہیں سکدا۔ بس بھلائی کر کے، احسان کر کے، وفا کر کے، راضی کر کے دعا لے جا بس۔ اک بندے نے اپنی ماں نوں ست واری حج کرایا، موڈھیاں تے چا کے۔ ستویں حج کرا کے بیٹھا تے دل وچ خیال آیا کہ میں حق ادا کر دتا ہے۔ تو اوہنوں خواب آئی کہ بندیا، اک رات تیریاں 30 مہینیاں وچ اک رات ایسی گزری کہ توں بستر گلا کر دتا۔ تیری ماں نے خود بستر گلے تے رہ کے تینوں اپنے گرم سینے تے سلائی رکھیا سی۔ اس اک رات دا وی اجے صلہ ادا نہیں ہویا۔ تو بھائی، 30 مہینے مدت ہے، اوہ توں اک رات جے نہیں کر رہیا، باقی سارے دن کیویں پورے کرے گا؟ میں روز تقریر کرنا، اج رسول پور وی کیتی ہے۔ میری آبزرویشن ایہہ وے، میری تحقیق ایہہ وے کہ 95% نوجوان اپنے ماں باپ دا اونج ادب نہیں کردے جویں شریعت حکم دیندی۔ کوئی تھوڑا کردا ہے، کوئی باہلا کردا ہے، کوئی اوئے کردا ہے، کوئی جی کردا ہے، کوئی جنے جوگا ہوندا ہے کردا ہے۔ اونج نہیں کردے جویں قرآن دی ڈیمانڈ ہے۔ قرآن جو حکم دتا ہے نا، ماں باپ دا مرتبہ دسیا۔